پروانیوں قرآن دیو جس طرح دنیا دے اندر مردان دے وچوں بڑے بڑے اللہ دے عبادت گزار اور فرما بردار لوگ آئے نے، بالکل اس طرح خواتین دے وچوں عورتاں دے وچوں بھی بڑیاں صالحات اللہ دی توحید دی علم بردار رب دیاں عبادت گزار جگاں دے پیر علیہ السلام دیاں حکمدار اور اللہ دوں بڑیاں پیاریاں ہر وقت اپنا ٹائم ذکر اندر گزارن والیاں بیبیاں بھی دنیا تے آئیاں نے۔ منو یاد آیا ایک دن میری تواڈی ایک ماں بلکہ سارے مومنہ دی ماں ام المؤمنین حضرت سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا آقا علیہ السلام دی خدمت عالیہ اندر عرض کر دیاں نے، سونیاں قرآن پاک اندر جگہ جگہ تے مردان دا ذکر ہو رہے ہیں، کتے مردان دی نماز دا ذکر، کتے مردان دے روزیاں دا ذکر، کتے مرد جہاد کر رہے ہیں، کتے انہاں دی زکاة دا تذکر ہے۔ سونیاں محبوبہ قرآن پاک وچ کتے عورتاں دا خاص ذکر نہیں ہویا۔ الہ دیو میرے رب نو میری تے تواڈی ماں ام سلمہ رضی اللہ تعالی عنہا دی ایک گل اتنی پسند آئی، اللہ نے فوراً قرآن بنا کے تے آمینہ دے لال دے سینہ پاک تے نازل کر دیتا۔ ہن قرآن سن دے دل کردہ جے، لو سن لو ذرا آواز دیئے اللہ فرمان دینے، ان المسلمین والمسلمات۔ ذرا ایک باری سارے کہو نا سبحان اللہ۔ جنہوں قرآن نل پیارے تے صاحب قرآن نل پیارے ذرا طرف جایا جے، کھل کھلا جایا جے تے لہ لہا جایا جے۔ آوازوں دیئے اللہ فرمان دینے، ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات
العباد والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما۔ اللہ فرماتے نے بے شک مسلمان مرد مسلمان عورتاں، مومن مرد مومنہ عورتاں، اللہ کولوں ڈرن والے مرد عورتاں، فرما بردار مرد فرما بردار عورتاں، سچ بولن والے مرد سچ بولن والیاں عورتاں، صبر کرن والے مرد صبر کرن والیاں عورتاں، صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والیاں عورتاں، روزے رکھن والے مرد تے روزے رکھن والیاں عورتاں، اپنی عزتاں دی حفاظت کرن والے مرد تے عورتاں، اللہ دا ذکر کثرت نال کرن والے مرد تے عورتاں، اللہ علاوہ دیے پوچھ دینے انہاں نو مقام کی دتا ہے، اللہ انہاں نو شان کی دتا ہے، فرمایا سنا سنا ربانی میرا قرآن سنا، اللہ فرماندے نے انہاں واسطے میں معافی دے سرٹیفکیٹ جاری کر رہا ہوں، انہاں نو میں اجر عظیم دا مالک بنا دیتا ہے۔ پروانے ہو قرآن دے ہو اجے نہیں سمجھے کہ میرا دل کردا ہے میں قرآن پاک دا ایک اور مقام سنا دیا، اے تے عام عورتاں نے نا آ تینوں کچھ خاص عورتاں سناواں، اللہ اللہ اس ایتوں کو دو ایتا پیچھے چلے جاؤ تے آوازاں دیاں نے اللہ اعلان کر دینے یا نساء نبی، ہائے رب تیرے قرآن تو صدقے جاواں تے میں لکھ وار اپنی جان قربان کر دیا، فرمایا یا نساء نبی لستن کآحد من النساء لستن کآحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ فرماندے نے اے میرے او نبی دے میرے نبی دیو بیویو، اے میرے نبی دے ازواج مطہرات، میں رب اعلان کر کے کہہ رہا ہوں خبردار خبردار کسے نال نرم طریقے نال گل نہ کرے آجے، اے نبی دیو بیویو، اے نبی دے گھر والے ہو، خبردار اپنے گھراں وچ قرار پکڑے آجے، اپنے گھراں وچ چیرے آجے، ایویں بغیر ضرورت کرو باہر نہ نکلے آجے، تے زمانے جہلیت دیاں عورتاں دی طرح بناؤ سنگار کر کے باہر نہ نکلے آجے، تے اے میرے نبی دے ازواج مطہرات نماز قائم کرے آجے، زکات ادا کرے آجے، اللہ تے او دے رسول دی اطاعت کرے آجے، انما یرید اللہ لیذہب
یذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرماندے نے اسی ارادہ کر لے آئے، اللہ فرماندے نے اسی ارادہ کر لے آئے تو آڈے تو ناپاکی دور کر دئیے۔ پروانیوں قرآن دیو نہیں سمجھے، میرا دل کر دائے قرآن دائی کو ہوری مقام سنا دیا۔ اے 22واں سپارہ سی تے آئی کیاں پارا سن لے، آواز ہوں دیئے اللہ فرماندے نے النبی اولا بالمؤمنین۔ اینا عورتاں دی عظمت کیے، اینا عورتاں دا شان کیے، اینا عورتاں نو رب نے مقام کی دیتا ہے۔ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہم امہاتہم۔ اللہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں جنیاں بیویاں نے ساریاں مومنہ دیاں ماواں نے، تے جھڑے مومن نے او آقا علیہ السلام نو نبی پاک نو اپنی جانا نالو ود قیمتی سمجھ دینے۔ اے نبی دیاں جنیاں بیویاں نے قرآن اندے ساریاں مومنہ دیاں ماواں نے، جنیاں نبی دیاں بیویاں نے ساریاں ازواج مطہرات، اللہ نے انہوں مومنہ دیاں ماواں آکھیا ہے۔ پروانے او قرآن دے او ہے تے ساریاں شان والیاں، ہے تے ساریاں عظمت والیاں، ہے تے ساریاں مقام والیاں۔ سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا میرے نبی دی او بیوی ہے جدے بطن وچوں اللہ نے میرے نبی نو اولاد نرینہ عطا کی دیئے۔ سیدہ خدیجہ دے بطن وچوں اللہ نے میرے نبی نو ایک بیٹی عطا کی دیئے، او دا نام میرے نبی نے سیدہ زینب رکھے آئے رضی اللہ تعالی عنہا۔ اللہ نے ایک بیٹا عطا کیتا ہے جدا نام میرے آقا نے قاسم رکھے آئے، جدے نام دے میرے نبی دی کنیت ابو القاسم صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پھر اللہ نے میرے نبی نو ایک اور بیٹی عطا کیتی ہے، او دا میرے نبی دے نام سیدہ رقیہ رکھے آئے رضی اللہ تعالی عنہا۔ اللہ نے ایک اور بیٹا عطا فرمایا، او دا نام عبداللہ رکھیا جدا لقب طیب تے طاہر ہے۔ اللہ نے ایک بیٹی عطا کیتی میرے نبی نو، او دا نام سیدہ ام کلثوم رکھیا۔ پھر اللہ نے ایک اور بیٹی عطا کیتی، سب تو چھوٹی بیٹی، آخری بیٹی، آخری نبی دی آخری تھی سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا۔ اور کون فاطمہ؟ سیدہ فاطمہ۔ اوے کون فاطمہ؟ طیبہ فاطمہ۔ اوے کون فاطمہ؟ ساجدہ فاطمہ۔ اوے کون فاطمہ؟ عابدہ فاطمہ۔ اوے کون فاطمہ؟ زاکیہ مزکیہ فاطمہ۔ اور کون فاطمہ؟ نبی دی فاطمہ۔ کون فاطمہ؟ دختر نبی فاطمہ۔ کون فاطمہ؟ زوجہ علی فاطمہ۔ کون فاطمہ؟ حسنین کریمین دی اماں فاطمہ۔ کون فاطمہ؟ سیدۃ النساء العالمین فاطمہ۔ کون فاطمہ؟ سیدۃ النساء اہل الجنہ فاطمہ۔ مسند احمد اندر روایت موجود ہے، جگاں دے پیر فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، لوگ پل صراط تو گزر رہے ہوں گے، سیدہ فاطمہ دیاں واریاں آ جان گیاں۔ جدو سیدہ فاطمہ پل صراط تو گزرن لگے گی، آواز آئے گی اور لوگ کو سن لو، نظرہ چکا لو، نظرہ نیویاں کر لو، ہن میرے نبی دی بیٹی فاطمہ گزرن لگی ہے۔
رضی اللہ تعالی انہا سیرت فاطمہ میں عرض کرنا چاہنا رضی اللہ تعالی عنہ نبی دا ایک پروانہ عرض کردہ سونیا ایو اہل بیت کا احب الیکا سونیا محبوبہ اپنے گھر والے وچوں تسی سب تو زیادہ کدے نال پیار کر دیو کدے نال محبت کر دیو تے جگاں دے پیر فرماندے نے کالا فاطمہ دے نال میں بڑی محبت کرنا فاطمہ میں بڑا پیار کرنا کون فاطمہ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے پیچھے پیچھے جا رہے ہیں آقا اگے اگے نے سیدنا حذیفہ پیچھے پیچھے نے مدینے دی گلی ہے تے میرے آقا علیہ السلام نے انج پیچھے مڑ کے ویکھیا آقا فرماتے نے او تو حذیفہ جی سونے میں حذیفہ آقا فرماتے نے اوے حذیفہ انہیں میرے کل جبریل آیا ہے آکے منوں نے دسیا بشرانی ان فاطمہ سیدۃ النساء اہل الجنہ وان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ آقا فرماندے نے مینوں جبریل دس گیا ہے سونیا اللہ نے تواڈے بیٹے حسن تے حسین نو تواڈے نواسے حسن تے حسین نو جنتی نوجواناں دا سردار بنایا ہے تے تواڈی تھی فاطمہ نو تواڈی بیٹی فاطمہ نو اللہ نے جنتی عورتاں دی سردار بنایا ہے مینوں یاد آیا سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نبوت دا 10واں سال وفادار بیوی میرے نبی دی غمخوار بیوی سیدہ خدیجہ دنیا تو رحلت فرما جاندیاں نے ٹھیک 35 دن بعد پیار کرن والا چاچا محبتاں کرن والا چاچا وفاواں کرن والا چاچا ابو طالب یہ بھی فوت ہو جاندا ہے اللہ اللہ ہن مکے والیاں نو کھلا مل گئیاں مکے والیاں نو آزادیاں مل گئیاں مکے والیاں نو آزادی مل گئی ہر ظلم میرے نبی تے ٹار نے قدم قدم تے میرے آقا نو پریشان کر رہے ہیں قدم قدم تے نبی نو تکلیفاں پہنچا رہے ہیں ایک دن جگاں دے پیر علیہ السلام بیت اللہ اندر نماز پہ پڑھتے نے اللہ مینوں تانوں بیت اللہ دیاں نمازاں نصیب کر دے میرے آقا نماز پڑھ رہے ہیں تے بیت اللہ دے سین اندر کفار دا ٹولا بھی بیٹھا ہے ابو جال دی کمپنی بھی بیٹھی ہے اے ظالمانو شرارت سجی ابو جال اندے فلاں محلے اندر ایک اونٹ ذبح ہویا ہے بخاری شریف اندر موجود ہے اندے فلاں محلے اندر ایک اونٹ ذبح ہویا ہے کیڑا بندہ جاوے اونٹ دی اوجری لے آکے محمد سجدے جاوے صلی اللہ علیہ وآلہ وسلم تے دی کمر تے رکھ دے وے ایک ظالم اٹھیا ایک شکی اٹھیا ایک بدبخت اٹھیا عقبہ بن ابی معیط اے آل جاندے جا کے اوچری لے آندے تے میرے نبی دے کندھیاں تے رکھ دیندا اے میرے نبی علیہ السلام میرے آقا نے سر سجدے وچ رکھیا اے تے آقا بار بار پڑھتے جا رہے ہیں سبحان ربی اللہ سبحان ربی اللہ سبحان ربی اللہ میرے آقا سجدے چ سر رکھے آئے اٹھن دیاں طاقتاں نہ رہیاں اٹھن دیاں ہمتاں نہ رہیاں سارا منظر جناب عبداللہ بن مسعود پہ تک دینے رضی اللہ تعالی عنہ لیکن انہاں نو روکن دیاں ہمتاں کوئی نہیں اوجری ہٹان دیاں کوشش کیتیاں نہیں ہٹ دی دوڑ کے جاندے نے میرے نبی دا جا کے دروازہ کھٹکھٹاندے نے جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ
نبی دے دروازے تے جا کے آندے نے او نبی دے او گھر والے ہو نبی دی او بیٹی ہو اج تے ظالماں نے ظلم دی انتہا کر دتی ہے نبی نے سر سجدے چ رکھیا ہے تے ظالماں نے کندھیاں تے اونٹ دی اوجری رکھ دتی ہے 5.5 سال عمر سیدہ فاطمہ دی رضی اللہ تعالی عنہا دوڑ کے آندیاں نے آ کے جناب عبداللہ بن مسعود دی معاملت کراندیاں نے مل کے اوجری پراں کر دینے اپنے ننے ننے نکے نکے ہتھاں دے نال اوجری پراں کر دینے اللہ اللہ تے میرے نبی نے سر سجدیوں چکیا میرے ناقا علیہ السلام نے سلام بھیریا سیدہ فاطمہ نے اپنے ابو جی دے چٹے چٹے پیارے پیارے کستوری نالو زیادہ خوشبودار ہاتھ ریشم نالو زیادہ نرم ہاتھ انج آسمان وال بلند کر دیتے تے بیٹی آندی ہے اللہم اقتلہم بددا اللہم اقتلہم بددا ولا تبق منہم احدا اللہ جنہ میرے ابو نو دکھ دیتا ہے اللہ جنہ میرے ابو نو پریشان کیتا ہے اللہ پکڑ لے نہ ظالمانو اللہ انہاں چو ایک نہ چھڑی تے پروانیوں قرآن دیو الہابادیو جان دیو نا انہاں تیاں دے ہاتھ اٹھ جان انہاں تیاں دے ہاتھ آسمانہ وال بلند ہو جان تے انہاں بیٹیاں دے ہاتھ اللہ دے عرش نو ہلا کے رکھ دیندے نے تے اے تے بیٹی ہوئے جڑی ساریاں تے جنتیاں عورتاں دی سردار ہے اے بیٹی کوئی عام بیٹی نہیں اے تے او بیٹی ہے جڑی ساری کائنات دیاں عورتاں دی سردار ہے جناب عبداللہ بن مسعود بیان کرتے نے چند سال گزرے اللہ نے تی دیاں دعاواں قبول کر لیاں جڑیاں بیٹی نے بد دعاواں اپنے باپ دے اپنے ابو دے دشمناں در منگیاں سی اللہ نے قبول کر لیاں چند سال ہی گزرے نے بدر دے اندر بیٹی نے جنہ جنہ دے نام لے سی ذلت دی موت مارے گئے تے بدر دے کھو اندر سٹ دیتے گئے کون فاطمہ علامہ جلال الدین سیوطی نے نقل کیتا ہے ایک دن ابو جہل ظالم بدبخت سیدہ فاطمہ روندی روندی ابا بھی محمد بلا دیا نے کہہ حضرت صلی اللہ بول بول یار صلی اللہ علیہ وسلم سیدہ فاطمہ رو کے دیا نے ابو جی ان ابو جہل تماچا ماریا ہے نبی نے دیکھا بیٹی غم صدا ہے آقا فرماتے نے بیٹی فاطمہ جان اس بیان کو چلی جا جڑا مکے دا چودھری پہ سردار ہے انہوں جا کے سارا قصہ سنا انہوں جا کے ساری کہانی سنا سیدہ فاطمہ دی چھوٹی دی عمر ہے آگے ساری گل ابو سفیان سنا دے دیا میں آنیاں میں ایک چاکو ابو سفیان اے ابو جان میرے منہ تے تماچا ماریا ہے سیدہ فاطمہ کو زہرا ساری گل سنا دیا میں سردار ابو سفیان سیدہ بنال اور کوئی کہے اجا اللہ نہیں پڑیا آیا سیدہ فاطمہ جنال ابو جہل سے نے کعبہ وچ بیٹھا ہے آندا ابو سفیان بیٹی فاطمہ جویں تینوں تھپڑ مارے ہے جویں تینوں نے تماچا مارے ہے مار دے منہ تے تماچا مار دے منہ تے تھپڑ جے کچھ کرے گا میں پہ نہیں کڈواں گا سیدہ فاطمہ ننگے ہاتھ دے نال ابو جہل دے منہ تے تماچا ماریا نے
ہسدیاں مسکراندیاں مسکراندیاں خوشی خوشی آپ کے نبی علیہ السلام کو ساری گل سنا دیندیاں نے ابو جی ابو سفیان نے سلوک کیتا ہے میرے آقا اپنے ہاتھ اٹھا دیندے نے آقا فرماندے نے اللہ ابو سفیان دے سلوک نو یاد رکھنا اللہ ابو سفیان دے سلوک نو یاد رکھنا میرے نبی دیاں اے دعاواں رب نو اتنیاں پسند آئیاں چند سال گزرے اللہ نے بیانو فتح مکہ دے موقع دے اسلام دی دولت نال مالا مال کر دیتا کون سیدہ فاطمہ 18 سال عمر سیدہ فاطمہ دی رضی اللہ تعالیٰ عنہ اللہ اللہ نکاح دے پیغام آ رہے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ میرے آقا علیہ السلام دے کول حاضر ہوندے نے آندے نے عرضاں کر دے نے سونیا فاطمہ بیٹی جوان ہے میں چاہنا میری نسبت مصطفیٰ وال ہو جائے آقا فرماندے نے ابو بکر میں تے رب دے حکم دا منتظرہ جناب عمر آ جاندے نے سونیا میرا دل کردہ ہے نسبت مصطفیٰ وال ہو جائے سونیا میرا نکاح فاطمہ نال کر دے ہو آقا فرماندے عمر تینوں پتہ ہے میں رب دے حکم دے بغیر کوئی کم نہیں کردا میرے آقا علیہ السلام دے اے دوویں پروانے دوویں جانثار ابو بکر عمر رضی اللہ تعالیٰ عنہما میرے مولا علی کول آ جاندے نے جا کے آندے نے علی جی جاؤ نا نبی کول رشتے دار جا کے مطالبہ کرو جاؤ نا علی جی فاطمہ جوان ہے آقا علیہ السلام کول جا کے فاطمہ دا رشتہ طلب کرو جناب علی فرماندے نے او میرے یارو میں شادی کس طرح کرانگا پیسے میرے کول کوئی نہیں شادی دا انتظام کوئی نہیں تے آقا علیہ السلام دے جانثار عرضاں کر دینے سونے علی جی جاؤ نا جان وچ کی حرج جناب علی جاندے نے میرے آقا علیہ السلام دے کول تے جناب علی خاموش خاموش بیٹھے نے تے آقا فرماندے نے علی پیاریا گل کیے خلاف معمول خاموش خاموش بیٹھا ہے تے آقا نال ہی فرماندے نے علی انج لگدا ہے جی میں فاطمہ دے رشتے لئی آیا ہے جی سونیا میں فاطمہ دے رشتے لئی آیا آقا فرماندے نے علی چاچے دیا پترا جی آیا نو چاچے دیا پترا مرحبا چاچے دیا پترا تیرا نام مبارک ہوئے میرے آقا فرماندے نے علی ذرا ٹھہر جا منو فاطمہ نال مشورہ کر لین دے آقا علیہ السلام جاندے نے جا کے بیٹی نو بلاندے نے آقا فرماندے نے بیٹی فاطمہ تیے فاطمہ اگر تو کمیں اسی آنے ہیں بھی تیری خاطر ہونا سی برادری چھاڑ دیں گے تیری خاطر سی خاندان چھاڑ دیں گے جدوں بیٹے دا بیٹی دا نکاح کرنا ہے پہلے انہوں پوچھنا ہے میرے آقا فرماندے نے علی جا جا کے انتظام کرنا آقا فرماندے نے علی شادی واسطے تیرے کل کوئی چیز بھی ہے کہ نہیں کوئی پیسے ہے کہ نہیں عرضاں کر دے نے سونیا ایک گھوڑا ہے تے ایک زرہ ہے جڑی تسی میدان جنگ اندر دیتی سی آقا فرماندے نے علی گھوڑا جہاد واسطے رکھ لے زرہ ویچ کے شادی کر لے اچھا کہے جی کر لواں تے میرے علی نکلے او جا رہے نے مولا علی کدھر
کدھر جا رہے نے کدے کول جا رہے نے جاندے جا میرے علی نے پیارے عثمان دا دروازہ کھڑکایا کدا دروازہ کھڑکایا عثمان دا کدا دروازہ کھڑکایا عثمان دا جناب عثمان باہر آئے علی کیویں آئے ہیں علی فرماتے نے عثمان جی میں زرا ویچن آیا علی خیر تے ہے وے عثمان جی میری شادی ہے عثمان جی نبی دے گھر میرا رشتہ ہو گیا ہے زیرہ ویچ کے میں اپنی شادی کرانگا جناب عثمان فرماندے نے علی زیرہ دیاں کنڈیاں تو گن دے پیسے میرے کولو لے کنڈیاں گن دے بالآخر میرے عثمان نے جناب علی دی زیرہ دا 480 درہم مل پایا کنے درہم 480 درہم مل پایا جناب عثمان نے درہم دے دیتے مولا علی درہم لے کے چل پے اور تھوڑا جا دور گئے تے جناب عثمان پیچھو دوبارہ آواز مار دینے علی ذرا ٹھہر جا علی ذرا ٹھہر جا علی رک جا علی ٹھہر جا علی رکے واہ پیارے ہو تواڈے پیار تو صدقے جاواں واہ پیارے ہو تواڈیاں وفاواں تو صدقے جاواں سنی ذرا الہابادیہ پیارے عثمان دی گل جناب عثمان فرماندے نے علی اور زرا بھی لے جا پیسے بھی لے جا کہنا کہ سبحان اللہ زیرہ بھی لے جا پیسے بھی لے جا زیرہ بھی لے جا پیسے بھی لے جا زیرہ پا کے جہاد کریں پیسے انال شادی کر لویں زمین تے مصطفیٰ راضی ہو جائے گا عرض تے رب خدا راضی ہو جائے گا ایویں لڑائیاں پائیں ظالمہ ایویں انہاں دے آپس اندر اختلاف پائے نے ایویں خلے رشتہ پسند کیتا ابو بکر و عمر نے رشتہ پسند کیتا ابو بکر و عمر نے شادی علی دی تے پیسے عثمان دے رہے آئے ایو آپس اندر لڑتے نہیں سن ہوتے آپس اندر پیار کر دے سن کتھے لکھے ہے فرمایا محمد رسول اللہ ذرا تڑپ جا ذرا محبت نال کہہ سبحان اللہ ہوتے آپس سے پیار کرتے سن قرآن اندر ہے فرمایا محمد رسول اللہ والذین آئے قرآن تیرے تو سارا جہان قربان کر دیا والذین معو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا پھر میں نو بولن دینا پیار دا ترانہ ہر چمن چمن ہر کلی کلی ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان علی ہر نگر نگر ہر گلی گلی صدیق عمر عثمان علی ایک میرے نبی دا ہم سفر جنہیں علی دا رشتہ پسند کیتا کون ہے ایک میرے نبی دا ہم سفر سونا ایشا دا بابا ابو بکر اور جیڑا پھر گیا نبی نال گلی گلی جیڑا پھر گیا نبی نال گلی گلی صدیق عمر عثمان علی تے گل سن لے ذرا ایک میرے نبی دا یار پیارا او جدا نا سن کم دا کفر سی
سارا ایک میرے نبی دا یار پیارا جدا نام سن کمبدا کفر سی سارا سونا عمر بہادر رب دا ولی ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان علی تے گل سن لے ذرا ایک شرم و حیا دا نسب ہے عثمان پیارا ذوالنورین جدی بیعت کیتی سونے علی صدیق عمر عثمان علی ہر چمن چمن ہر کلی کلی تے گل سن لے الہبادیا سونا علی بہادر شیر خدا جنوں علی نال پیارے ذرا کہے سبحان اللہ اور جنوں چوں یاراں نال پیارے ذرا محبت نال گج کے کہے سبحان اللہ سونا علی بہادر شیر خدا جنوں لقب بھی ملیا اسد اللہ سونا حق دا ولی نالے شیر جلی صدیق عمر عثمان علی تے میرا پیغام نوٹ کر لے میرا اعلان نوٹ کر لے یزدانی سی ڈی سینٹر الہ آباد دی طرفوں کوریج ہو رہی ہے جمعہ لائیو چل رہا ہے میں پیغام دینا چاہنا اے چارئی میرے نبی دے بیلی اور تسی بھی آکھو نا اے چارئی ساڑے نبی دے بیلی سارے ذرا اے چار انگلہ چک کے بولنے تسی اے چارئی ساڑے نبی دے بیلی اے اپنے بیلیاں دے بڑا نام لیندے ہو فلانا میرا بیلی ہے فلانا میرا یار ہے فلانا میرا بڑا گوڑا یار ہے اور میں نبی دے بیلیاں دی گل پہ کرنا ذرا جھوم جاؤ تک جاؤ فرماتے نے اے چارئی ساڑے نبی دے بیلی اور پھل گلاب تے وانگ چمیلی پھل گلاب تے وانگ چمیلی اور جھڑا مندہ نہیں ہے نا چارانو اے جملہ تسی کہنے ہن ذرا جھڑا مندہ نہیں ہے نا گج کے ذرا جھڑا مندہ نہیں ہے نا چارانو اے چار انگلہ چکنیاں نے اور جھڑا مندہ نہیں ہے نا چارانو او شالا پیٹ دا پھیرے او گلی گلی تسی کہنا گلی گلی او شالا پیٹ دا پھیرے او گج کے تہاڈی آواز دشمناں دے صحابہ دے سینے جویں تیر وجدا ہے تہاڈی آواز صدیق دے دشمناں دے سینے اندر اور تہاڈی آواز فاروق اعظم دے دشمناں دے سینے اندر تہاڈی آواز عثمان دے دشمن دے سینے اندر ایویں جویں تیر وجدا ہے اور جڑا مندا نہیں ہے نا چارانو شالا پیٹ دا پھیرے او گلی گلی شالا پیٹ دا پھیرے او گلی گلی پیٹ پیٹ کے مر جائے گا پیٹ پیٹ کے فنا ہو جائے گا صدیق دی عظمت نہیں مٹا سکے گا جیڑا رب نے صدیق نو مقام دیتا ہے جیڑا رب نے فاروق نو مقام دیتا ہے جیڑا رب نے عثمان نو مقام دیتا ہے مر جائے گا رو رو کے مر جائے گا پیٹ پیٹ کے مر جائے گا پر جیڑا مندا نہیں ہے نا چارانو شالا پیٹ دا پھرے او گلی گلی صدیق عمر عثمان علی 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 اللہ جتھے ہستیاں لیٹیاں نے انہاں دی قبراں تے کروڑا رحمتاں نازل فرما موضوع تے بہت لمبا سی لیکن ٹائم جمعہ دا بے وفائی کر گیا میں ان الفاظ سے اتفاع کرنا اللہ منو تو انو کتاب و سنت مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے پھر اللہ نے کتے موقع دیتا اس تو کے شروع کرانگے سیرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ بہت لمبا موضوع طویل موضوع ہے لیکن ٹائم جمعہ دا موقع ہے میں ان الفاظ سے اتفاع کرنا آخر دعوانا ان الحمدللہ رب العالمین